نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق اونا دے اے دعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے جنت حرام ہویا بخیلا تے کیوں کر جنت جاوے اور میرے ویر میرے محبوب علیہ السلام تے درود نہ پڑھن والا بندہ بخیل بدقسمت ہے اللہ نے دیتے جنت نو حرام کر دیتا ہے تے نال او بندہ خوش نصیب بندہ میرے نبی نال محبت کرن والا جڑا میرے پاک پیغمبر علیہ السلام دے تذکرے سن کر کے نام سن کر کے میرے نبی تے درود پڑھتا ہے اس بندے دے متعلق کیا اعلان ہو رہے نے فرماندے نے کہ نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفی خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد المصطفى صلى الله عليه وسلم الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا
لك ذكرك صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم حلیمہ میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیندی رہیے حلیمہ میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیندی رہیے یا ربی ابقی لنا محمدا صلی اللہ ذرا سب کہو صلی اللہ علیہ وسلم. میرا خیال کچھ تھکے بیٹھے ہو. انشاءاللہ میرے تو بعد حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب انشاءاللہ انہوں دا خطاب ہوئے گا. تے تھکو نہ تے نہ ٹھنڈے پاؤ. تھوڑی جی اپنی محبت تے ذوق دا اظہار کرو. تے میں تو اڑا زیادہ ٹائم نہیں لینا. صرف حضرت اسماعیل عتیق صاحب دی آمد تک انشاءاللہ میں تو اڑنال ہم کلام ہونا. جو ہی وہ سٹیج تے تشریف لے آنگے انشاءاللہ میں اپنی بات ختم کر دیواں گا. تو میں عرض کیتا کہ حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیندی رہیے یا ربی ابقی لنا محمدا صلی اللہ ذرا سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم. یا ربی ابقی لنا محمدا یا ربی ابقی لنا محمدا تے انگلی پکڑ کر کے بیڑے دے اندر انگلی پکڑ کر کے بیڑے دے اندر تو رب دے سجنوں ٹرندی رکھیے یا ربی ابقی لنا محمدا. تے آسماناں دا چند سی کھڑونا جس دا آسماناں دا چند سی آسماناں دا چند سی آسماناں دا چند سی کھڑونا جس دا تو اس چند نو کھڑیندی رکھیے یا ربی ابقی لنا محمدا. حلیمہ میں تیری سعادت تو صدقے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیندی رہیے یا ربی ابقی لنا محمدا. تے لباؤں تے لب رکھ کے لباؤں تے لب رکھ کے تے گد گد گدا کے لباؤں تے لب رکھ کے گد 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 گدا کے ایہو جے نشے بھی پچھندی رہیے یا ربی ابقی لنا محمدا. حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیندی رہیے نزاکت دے نال کدے رسیا بھی ہو سے نزاکت دے نال کدی رسیا بھی ہو سے تو سینے نال لگا کے منیندی رہیے
حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جلیندی رہی ہے اللہم صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء حبیب خدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ ذرا سارے نہیں بولے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. سامعین گرامی قدر، ذی وقار علماء کرام، بزرگوں، عزیز دوستوں، عزت مآب روحانی اسلامی ماؤں بہنوں، دعا ہے اللہ اپنی رضا رحمت نال ساڑی آج دی یہ عظیم الشان عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس منعقد کرنے نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اس مسجد دے بانی، اس مسجد دے سرپرست اعلیٰ حاجی عبدالغفار صاحب اور انہاں دے معاون خصوصی جناب ٹھیکیدار مرزا محمد اکرام صاحب، قاری محمد محسن صاحب، قاری احتشام صاحب اور دیگر انہاں دے رفقا، اللہ سب دیاں محنتاں کاوشاں اور اسا حباب دا اس شدید سردی دے موسم دے اندر تشریف لے آنا، علماء کرام دے خطابات سماعت کرنا، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے دنیا اندر اور آخرت اندر ساڑے سارے اندھی کامیابی اور کامرانی دا ذریعہ بنا دیا. پیارے بھائیوں، میرے تو قبل ماشاءاللہ بڑے ہی جاندار اور شاندار خطابات اسی سماعت فرما چکے ہو. ماشاءاللہ میرا وعدہ پورا ہو گیا کہ اسماعیل عتیق صاحب تشریف لے آن گئے تو میں انشاءاللہ اقرام کر داں گا. قاری محسن صاحب فرما رہے کہ 2-4 آیتاں پڑھ کے 2-4 شعر پڑھ دیو تو پھر انشاءاللہ قاری صاحب دا خطاب شروع ہو جائے گا. لو جی، میں خطبے دے اندر قرآن مجید دی آیت پڑھی ہے عظمت مصطفیٰ دے حوالے نال. اللہ کریم فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. انج نہیں گل بنے گی. قاری صاحب دا خطاب ماشاءاللہ جاندار تے شاندار تے انج دے ٹلیاں بندیاں نو قاری صاحب نہیں خطاب سنان دے. ذرا تھوڑے جے بیدار ہو جاؤ، ذرا سبحان اللہ دی صدا اے نہیں آوے کہ مسجد گونج جائے. عبداللہ گارڈن فیس 2 دیاں صداواں بھی سبحان اللہ دیاں آواز دے نال گونج جان. ذرا محبت دا اظہار. میں عرض کیتا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اللہ کریم نے فرمایا اے میرے محبوب پیارے پیغمبر، اے میرے نبیوں دے امام پیغمبر، اے میرے ساری کائنات دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں تواڈے ذکر نو بلند کر دیتا ہے. کتنا اللہ نے میرے پیغمبر دے ذکر نو بلند کیتا ہے. اس آیت کریمہ دے نزول تو بعد حضرت جبریل امین علیہ السلام میرے محبوب پیغمبر علیہ السلام دے کول تشریف لے آئے. آ کر کے پوچھ دینے کہندے نے اللہ دے نبی جی، منو اللہ نے بھیجے آئے. اللہ پوچھ دینے کیف رفعت
ذکر کا کہ اے میرے پیغمبر جی میں تواڈے ذکر نو کیویں بلند کراں تواڈے ذکر نو بلند کرنے دا انداز کی ہونا چاہیدا ہے کس طریقے نال کس انداز نال میں تواڈے ذکر نو بلند کر دیواں تے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ہی بہتر جاندا ہے کہ اس اللہ نے میرے ذکر نو کیویں بلند کرنا ہے حضرت جبریل امین علیہ السلام اللہ دا پیغام پہنچاندے نے فرماندے نے کہ سونیو اللہ فرماندے نے اذا ذکرت ذکرت معی اے میرے پیغمبر جی میں تیرے ذکر نو اتنا بلند کر دیتا ہے تیرے نام نو اس انداز نال میں بلند کیتا ہے کہ پوری دنیا تے قیامت تک واسطے جتے میں اللہ دا ذکر کیتا جائے گا نال تیرا بھی ذکر ہوئے گا جتے اللہ دے نام دے تذکرے اوتے نال میرے پیغمبر دے تذکرے جتے اللہ دا نام آئے گا اوتے نال میرے پیغمبر دا نام آئے گا اللہ کریم دا وعدہ پورا ہویا اس کائنات اندر پوری دنیا دے جتے جتے اللہ دی عظمت دے تذکرے نال میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام دے تذکرے کلمہ میرے نبی دے نام تو بغیر مکمل کلمے اندر پہلے اللہ دا نام بعد اندر میرے نبی دا نام اذان اندر پہلے اللہ دیاں کبریائیاں اللہ دی وحدہ لا شریک ہونے دیاں شاعتاں بعد اندر میرے پیغمبر دے رسول تے عبد ہونے دیاں گوائیاں اسی طرح نماز اندر پہلے اللہ دیاں تعریفاں بعد اندر میرے نبی تے درو اسی طرح دعا اندر پہلے میرے نبی دیاں تعریف پہلے اللہ دیاں تعریفاں بعد اندر میرے نبی دیاں تعریفاں پہلے اللہ دیاں تعریفاں بعد اندر میرے نبی تے درود لوگوں دنیا کائنات اندر جتے جتے اللہ دا نام اوتے نال میرے پیغمبر دا نام حتیٰ کہ قبر دے سوالاں دے اندر بھی جتے سوال ہوئے گا من ربو کا اوتے نال سوال ہوئے گا من نبیو کا تے مومن بندہ جتے کہے گا ربی اللہ تے نال مومن بندہ کہے گا نبی محمد صلی اللہ علیہ وسلم جتے میرے نبی دیاں اللہ دے تذکرے نال میرے پیغمبر دے تذکرے سبحان اللہ اللہ کریم نے اعلان کیتا فرمایا ورفعنا لک ذکرک اے میرے نبی جی میں تیرے ذکر بلند کر دیتا ہے سبحان اللہ میں تیری عظمتاں بلند کر دیتیاں نے سبحان اللہ اور لوگوں میدان محشر اندر قیامت والے دن بھی اللہ دیاں عظمتاں دے تذکرے پہلے سجدے اندر پہ کر کے میرے محبوب علیہ السلام اللہ دیاں تعریفاں کریں گے. بھئی توجہ میری طرف کرو مہمان آندے جاندے رہن گے انشاءاللہ بس بڑے ہی اختصار نال میں اپنی بات نو کمپلیٹ کرنے والا اللہ اکبر پہلے سر سجدے اندر رکھ کر کے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دیاں تعریفاں کرن گے اللہ دیاں حمداں پڑھن گے نا کن کلمات نال آپ فرماندے نے میں نہیں جاندا اج میں نہیں جاندا کہ میں کن کلمات نال اللہ دیاں تعریفاں کراں گا فرمایا میں سر سجدے اندر رکھیا ہوئے گا اللہ میرے دل اندر القاء کردا جائے گا اللہ میرے دل اندر ڈالدا جائے گا میں اللہ دیاں تعریفاں کردا جاواں گا حتیٰ کہ اللہ دا غصہ ختم ہو جائے گا. اللہ کریم ارشاد فرمان گے ارفع راسک وسل تعطا واشفع تشفع. اللہ فرمان گے محمد صلی اللہ علیہ وسلم اپنے سر نو اٹھاؤ جو کہو گے منیا جائے گا سنیا جائے گا جو سوال کرو گے عطا کیتا جائے گا جڑی سفارش کرو گے قبول کر لی جائے گی. سبحان اللہ میرے ویر میدان محشر اندر پہلے اللہ دیاں تعریفاں بعد اندر میرے محمد دے نام سبحان اللہ اسی طرح لوگوں جنت دے دروازے تے سبحان اللہ اوتے بھی میرے پیغمبر دا نام ہوئے گا تے
جب تک جنت دے دروازے تے میرے نبی دے نام دے تذکرے نہیں آن گے ادوں تک جنت دا دروازہ نہیں کھولیا جائے گا. سبحان اللہ. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اکبر میں اپنی پوری امت لے کر کے جنت دے دروازے تے آواں گا تے جنت دا دروازہ بند ہوئے گا, جنت دا دروازہ مقفل ہوئے گا. میں جنت دے دروازے تے دستخط دیواں گا تے اندروں آواز آئے گی کون تے میں اپنا تعارف کرواواں گا. میں کہاں گا کہ میں محمد کہو صلی اللہ علیہ وسلم. وابیو بھول جاندے ہو پیارے نبی دا نام جتنی واری مرضی آئے ہر بار نبی علیہ السلام دا نام سن کے درود پڑھنا فرض ہے. آج جڑے ساڑھے بارے گلاں کر دینے نا کہ اہل حدیث مر گیا مردود نہ فاتحہ نہ درود اونا دیاں کتاباں دے اندر لکھی آئے. اگر ایک مجلس اندر نبی پاک دا نام ایک دفعہ تو زیادہ آئے تے درود ایک واری پڑھنا ہوئے گا. جبکہ ساڑھا عقیدہ ساڑھی محبت پیارے نبی نال ساڑھی عقیدت ہے کہ لوگوں ایک مجلس دے اندر بیٹھے ہیں میرے نبی دا نام ایک واری آئے تب بھی درود پڑھنا فرض ہے. اگر 1000 مرتبہ میرے نبی دا نام آئے تب بھی درود پڑھنا فرض ہے. دے نبی پاک دا نام سن کے درود پاک نہ پڑھن والا انہوں بخیل کیا گیا ہے. اور لوگوں اے عام بخیل نہیں ان ابخل الناس سارے بخیلہ نالوں بڑا بخیل آکھیا گیا ہے جڑا نبی علیہ السلام دا نام سن کر کے درود پاک نہیں پڑھتا. تے میں نو یاد آگے اللہ اکبر شہید ملت حضرت یزدانی شہید سب کو رحمت اللہ علیہ. اللہ انہاں دی قبر تے ارباں نہیں کھرباں دے حساب نال اللہ رحمتہ نازل فرمائے. حضرت یزدانی بڑے جھوم جھوم کر کے یہ شعر پڑھیا کر دے سن پڑھ دے سن کہ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق اونا دے اے دعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے جنت حرام ہویا بخیلا تے کیوں کر جنت جاوے. اور میرے ویر میرے محبوب علیہ السلام تے درود نہ پڑھن والا بندہ بخیل بدقسمت ہے. اللہ نے دیتے جنت نو حرام کر دیتا ہے تے نال او بندہ خوش نصیب بندہ میرے نبی نال محبت کرن والا جڑا میرے پاک پیغمبر علیہ السلام نے تذکرے سن کر کے نام سن کر کے میرے نبی تے درود پڑھتا ہے. اس بندے دے متعلق کیا اعلان ہو رہے نے فرماندے نے کہ نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون تے سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی. اس کر کے میرے بھائی میں عرض کرنا چاہنا کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا جدوں بھی نام آئے جتنی مرتبہ نام آئے ہر بار محبت نال پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. آپ فرمان دے میں اپنا تعارف کرواواں گا کہ میں محمد آمنہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا. سبحان اللہ. لوگوں میرے پیغمبر تعارف کروان گے جنت دا دروازہ کھل جائے گا فرشتہ پیغام دے گا کہ سونیوں منو اللہ دی طرفوں اے پیغام ملیا سی کہ جب تک محمد نہ آوے ادھوں تک جنت دا دروازہ نہیں کھولنا. سبحان اللہ. ایک ہے اللہ کریم دا وعدہ پورا ہویا فرمایا ورفعنا اللہ کا ذکرک
اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.